اللہ تعالی نے قرآن مجید اندر جتھے جتھے ایمان دا ذکر فرمایا اتے اتے نال اعمال صالحہ دا بھی ذکر فرمایا، اور اللہ پاک نے کامیاب لوگ، ایماندار کامیاب لوگاں دے بارے قرآن مجید دے اندر جا بجا اعلان کیتا کہ انہاں دیاں خوبیاں چوں بہت بڑی خوبی یہ ہے کہ ایمان دے بعد وہ اعمال صالحہ کرتے نے۔ قرآن مجید دا اے مقام جنوں میں تلاوت کیتا ہے، یہ اندر بھی اللہ پاک اعلان فرما رہے ہیں، مولا فرماندے نے آواز ہوندی ہے، فرمایا فَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، او لوگ جڑے ایمان لے کے آئے نے، وَعَمِلُوا الصَّالِحَاتِ، اور انہوں نے نیک اعمال کیتے۔ پہلے اللہ نے ایمان دی گل کیتی، نال نیک اعمال دا متصل بعد ذکر کر دیتا ہے، فرمایا فَهُمْ فِي رَوْضَةٍ يُحْبَرُونَ، اے اللہ دے جنتاں دے اندر ہون گے، جنتاں دے یعنی باغات دے اندر ہون گے، انہاں نوں اوتھے پروٹوکول ملے گا۔ قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا، فرمایا جڑے لوگ ایمان لے کے آئے نے، پھر ایمان تو بعد نیک اعمال بھی کرتے رہے، فرمایا کانت لہم جنات الفردوس نزلا، رب ذوالجلال والاکرام نے انہاں دیاں مہمان نوازیاں تیار جنت دے اندر فرما چھڈیاں نے، اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمنہ دلال علیہ السلام تے رب نے قرآن اتاریا نا، اور لوگو اللہ ارحم الراحمین، اللہ اپنے بندیاں تے بڑا مہربان ہے، وہ نہیں چاہتا کہ کوئی بندہ او دا ناکام اور نامراد ہو جائے، او دے عذاباں دا حقدار بن جائے، بلکہ وہ اللہ تے چاہتا ہے کہ او دا بندہ نہ صرف جنت دے اندر داخل ہو جائے، بلکہ اللہ چاہتے نے بلند و بالا مقامات تک جنت اندر پہنچ جائے نا۔ اس واسطے رب کریم نے اپنے بندیاں نو اعلی مقام دین واسطے، اونچیاں شاناں دین واسطے اللہ پاک نے چھوٹے چھوٹے اعمال نو بڑے بڑے اعمال دے برابر درجہ دے دیتا ہے۔ جہاد دا اسلام اندر بہت بڑا مقام ہے، اللہ پاک نے وہ دے برابر چھوٹے اعمال بھی رکھے نے، روزے دا اجر بہت زیادہ اجر ہے، جیڑا بندہ روزہ رکھ دے اللہ دی رضا واسطے ایک نفلی روزہ رکھ لیندا ہے، اللہ پاک او دے چہرے نو جہنم دی اگ کولوں 70,000 سال دور کر دیندے نے۔ اور جیڑا بندہ اللہ دے رستے اندر جہاد کردا ہے، جہاد دے فی سبیل اللہ واسطے نکل جاندا ہے، اللہ پاک اس بندے تے اتنا راضی ہوندے نے، اللہ پاک فرماندے نے ان جس گھوڑے تے بہ کے جا رہے ہیں، یہ گھوڑا چلے گا گرد و غبار اٹھے گی، یہ تیرے جسم تے پہ جائے گی، تیرے جسم تے راہ جہاد دی مٹی پہ گی تے میں تیرے تے جہنم دی اگ نو حرام کر دیواں گا۔
ایک حدیث اندر فرمایا اللہ پاک دے پیغمبر ارشاد فرماندے نے مجاہد فی سبیل اللہ اوندے تے تو جہاد دے راہ دی کر تو غبار تے جہنم دا دھواں اکٹھا نہیں ہو سکدا، یعنی جڑا اللہ دے راہ چ نکل کے آیا جن نے اپنے آپ نو اس رستے اندر کھپا لیا انہوں دوبارہ جہنم دے وچ نہیں جا سکدا۔ اتنا بڑا اعزاز ہے، اور حج بھی بہت بڑا عمل ہے۔ اللہ پاک دے نبی فرماندے نے حج بندہ کر دے عمرہ بندہ کر دے اللہ زندگی دے سابقہ گناہ معاف فرما دیندے نے۔ فرمایا مسلسل حج عمرہ کریا کرو تابعو بین الحج والعمرہ دی، پہ در پہ حج عمرہ کریا کرو۔ اے بندے تو گناہاں نو انج دور کر دیندے نے جویں پٹھی دے اندر لویا پایا جاندا ہے، او لوہے دی میل کچیل نو دور کر دیندے ہیں۔ اللہ پاک نے حج عمرے دا اتنا بڑا اجر رکھیا، اللہ اکبر اللہ۔ ہن ہر بندہ نہ حج کر سکدا ہے، نہ ہر بندہ راتاں دا قیام کر سکدا ہے، نہ ہر بندہ جہاد فی سبیل اللہ چ حصہ لے سکدا ہے۔ اللہ اتنا ثواب جے کو لینا چاہے تے پھر او دے واسطے کی حکم ہے؟ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعمال دسے نے، اعمال چھوٹے نے لیکن اجر اندر رات قیام دے برابر نے۔ آؤ حدیث پیغمبر سنو، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے نے، فرماندے نے من صلی العشاء فی جماعت فکأنما قام نصف اللیل۔ آقا فرماندے نے جس بندے نے عشاء دی نماز با جماعت ادا کی تھی انہوں اللہ پاک ادھی رات دے قیام دا ثواب عطا فرما دیں گے۔ عشاء دی نماز با جماعت جس بندے نے پڑھ لئی ہے اللہ پاک ادھی رات دے قیام دا بھی نال ثواب عطا فرما دیں گے، بس نیت صحیح ہونی چاہیے۔ اور اگے سنو ومن صلی الصبح فی جماعت وکانما صلی اللیل کلہ، اور جڑا بندہ عشاء جماعت نال پڑھ کے سو گیا پھر اے بندہ رات نو آرام فرما رہے ہیں، رات نو سو رہے ہیں۔ آقا فرماندے نے فجر دی نماز دا وقت ہو جاندا ہے، اٹھ کے فجر بھی جماعت دے نال آ کے پڑھ لیندا ہے، اللہ پوری رات دے قیام دا ثواب عطا فرما دیندے نے۔ یعنی فجر تے عشاء، فجر تے عشاء جماعت دے نال پڑھ لینا، فجر عشاء دا ثواب ہی نہیں بلکہ حدیث دے مطابق اس بندے نو اللہ پوری رات دی عبادت دا ثواب عطا کر دینے۔ اے نماز پڑھ کے ستا اپنے بستر تے اپنے کمبل اندر ہویا اللہ دے ہاں انج لکھیا جا رہا ہے جویں انہیں رات قیام کر کے گزار لئیے۔ عمل چھوٹا ہے کہ نہیں؟ عمل چھوٹا ہے لیکن اجر اللہ پوری رات برابر عطا فرما رہے ہیں۔ اور سنیے ذرا اعمال نے چھوٹے چھوٹے تے اعمال دا اجر بہت بڑا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ابو صالح بیان کرتے نے رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اربع رکعات قبل الظہر یعدلن بصلاۃ السحر۔ نبی پاک نے فرمایا ہے زور تو پہلے جڑا بندہ 4 رکعت نفل پڑھ لیندا ہے، یعنی زور دی جماعت تو پہلے 4 سنتاں بھی کہہ سکدے ہو، 4 نفل بھی انہاں نو کہہ سکدے ہو، جڑا بندہ پڑھ لیندا ہے اللہ پاک انہوں سحر
سحری دی نماز پڑھن دا ثواب عطا کر دیندے نے۔ بندہ زور ٹائم اٹھ کے نماز زور ادا کر دے، 4 رکعتاں پڑھ دے، سنتاں پڑھ دے، اللہ دے ہاں انجیے کہ جویں فجر تو پہلے سحری دے وقت اٹھ کے بندہ اللہ دیاں عبادتاں کر رہا ہے۔ اور یہ 4 رکعت زور دی جماعت تو پہلے بڑی اہمیت دیاں حامل نے۔ اور یہ دے بارے تانوں پیغمبر دا فرمان سنا دیاں، اوے احادیث پیغمبر سنیا کرو۔ خطبہ جمعہ دا بہت بڑا مقصد اللہ دے قرآن نو سنو، پیغمبر دے فرامین نو سنو۔ آئیے ذرا کچھ پلے پا کے لے جانا، کچھ کرن دی جستجو پیدا کر کے لے جانا، کچھ اعمال پلے نہ بن کے لے جاؤ جیڑے اعمال کرن اندر آسان ہون لیکن اللہ اجر بہت بڑا عطا فرما دے۔ ذرا متوجہ ہو کے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، اربعون قبل الظہر لیس فیہن تسلیم تفتح لہن ابواب السماء۔ یعنی جڑا بندہ اثر زور تو پہلے 4 رکعتاں پڑھ دے، کنیاں 4، تھوڑا جے تھلے کر دے، یہ نہیں لگدا جو نال کو بندہ اکھڑا ہے۔ نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جڑا دور تو پہلے 4 رکعتاں پڑھ دے، ایک سلام نال پڑھ دے، یعنی 2 کر کے پڑھنیاں بھی جائز نے۔ یعنی جڑا زور تو پہلے 4 رکعتاں کٹھیاں پڑھ دے، ایکو سلام نال پڑھ دے، اللہ پاک اس بندے واسطے آسماناں دے دروازے کھول دیندے نے۔ آسماناں دے دروازیاں دا کی مطلب ہے رزق کتھوں آوندا ہے، وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ، تہاڈا رزق آسماناں تو اللہ نازل کردا ہے، یعنی آسماناں تو خیر و برکت نازل ہوندی ہے۔ اللہ پاک دیاں رحمتاں آسماناں تو آوندیاں نے، اللہ پاک دی طرفوں عنایات آسماناں تو آوندیاں نے۔ جیڑا ایک سلام نال 4 رکعتاں پڑھدا ہے، اللہ پاک آسماناں دے دروازے کھول دیندے نے۔ ایک اور فضیلت نہ 4 رکعات دی، نبی پاک فرماندے نے جامع ترمذی دے اندر حدیث ہے، من حافظ علی 4 رکعات قبل الظہر و 4 بعدها حرمہ اللہ علی النار۔ ترجمہ سن لو، فرمایا جڑا بندہ زور دی جماعت تو پہلے 4 رکعات پڑھ لیندا، پھر جماعت تو بعد 4 رکعتاں پڑھدا، 4 پہلوں پڑھدا، 4 بعد اندر پڑھدا۔ اللہ دے پیغمبر نے 8 پڑھ لیاں نے، انہیں 4 تے 4 8 تے 4 انہیں جماعت نال پڑھ لیاں، کنیاں بن گئیاں؟ 12 رکعات پڑھ لیاں نے۔ اللہ دے پیغمبر نے اتھے سنتاں دی فضیلت دسی ہے، یعنی 4 پہلوں 4 بعد اللہ اجر کی دے ہوگے۔ فرمایا حرمہ اللہ علی النار، اللہ اس بندے تے جہنم دی آگ نو حرام فرما دیں گے۔ سنتاں نو اسی اہمیت ہی نہیں دیندے، اسی تے فرض پڑھ کے نس جانے ہاں، پہلوں بھی 4 پڑھیا کر، بعد اندر بھی 4 پڑھیا کر۔ میرے رب دے وعدے سچے وعدے نے، نبی پاک دے وعدے سچے نے۔ جیڑی گل آمنہ دے لال نے کر دیتی ہے کدی غلط نہیں ہو سکتی۔ حضرات اللہ اتنا بڑا اجر عطا کر دیندے نے، اور سونیا جہنم دی آگ جندے تے حرام ہو جاوے۔ اللہ پاک دی طرفوں عنایات نے، وہ چھٹ منجی نہ نیند پیاری کر، اٹھ کے مسلے تے اسواری کر۔ ایک اور اللہ والا اندے، وہ پڑھ لے نماز ادا، کر لے زکات نو، نیکیاں دا بیچ بیچی، اٹھ ادھی رات نو، ویکھ لے راجے رانے چھڈی جاندے نی جہان نو۔
نبی سلیمان حکم جنہ تے جلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ہوئی ویلا سدیاں بہا گیا چھوٹے چھوٹے عمال کر لیں اللہ پاک تینوں بہت بڑا اجر عطا فرما دیں گے آؤ ذرا آگے چلیے جڑا بندہ رمضان دے مہینے دے اندر نماز تراویح امام دے نال ادا کر لیندا امام دے نال تراویحاں پڑھ کے گھر چلا جاندا اس بندے نو بھی اللہ پوری رات دے قیام دا ثواب عطا فرما دیندے نے تیسرا عمل سنو جڑا رات دے قیام دے برابر عمل ہے تسا وہ عمل کر کے سو جانا ہے اپنی نیند اڑا لینی ہے اپنے رات 6-7 گھنٹے سو جانا ہے لیکن اللہ دے ہاں رب تواڈے نام اعمال وچ پوری رات دی عبادت دا ثواب لکھ دیں گے آؤ ذرا حدیث پیغمبر سن لو آمینہ دے در یتیم جناب محمد درود پیار نبا پڑھ لو صلی اللہ علیہ وسلم تمیم داری رضی اللہ تعالیٰ بیان کر دینے من قرأ بمیاتی آیت فی لیلت کتب لہو قیام کتب لہو قنوت لیلت جیڑا بندہ ایک رات دے اندر 100 آیات پڑھ لیندہ اللہ پاک انہوں ساری رات قیام دا ثواب عطا کر دیندے نے 100 آیتاں پڑھن دے 10-12-15 منٹ لگ جاندے نے لمبا کم کوئی نہیں یا انج سمجھو قرآن دا آخری پارہ ان دی پہلی سورت اما یتساءلون دوسری سورہ والنازعات تیسری سورہ عبس وتولی جیڑا بندہ 3 سورتاں پڑھ دے 100 آیات بن جاندیاں نے اللہ پاک اس بندے نو اللہ پاک پوری رات قیام دا ثواب عطا کر دیندے نے 100 آیتاں پڑھ کے سونا ہے تے یا پھر انج کر لو قرآن دی ایک سورہ ملک جیڑا بندہ اونوں پڑھ لیندا جیڑا بندہ سورہ ملک دی تلاوت کر لیندا تے نال قرآن دیاں آخری پارے دیاں پہلیاں 2 سورتاں پڑھ لیندا انج بھی 100 آیات بن جاندیاں نے یا کوئی بھی آیات لیکن اگر نال سورہ ملک نو پڑھ کے سو جاندا تے سورہ ملک دے بارے آقا فرماندے نے جڑا بندہ اس سورت دی تلاوت کردا ہے یلمانیت یلمنجیت تنجیہ من عذاب القبر جامع ترمذی کتاب فضائل قرآن اندر لکھے ہیں یہ سورت روکنے والی ہے یہ سورت بچانے والی ہے یہ سورت نجات دلانے والی ہے یعنی یہ قبر دے عذاب کو لو اس بندے نو بچا لے گی جڑا رات نو پڑھ کے سوئیں گا نالے قبر دے عذاب تو بچان والی جے تے نال جڑا 100 آیتاں پوریاں کر کے سویں گا اللہ پوری رات دی عبادت دا ثواب عطا فرما دیں گے تے وقت مل جائے تے 15 کو منٹ 10 کو منٹ روزانہ 100 آیت پڑھ کے سونا آکھو انشاءاللہ نیت بسا اوقات بندے دی نہ بھی ہوئے نا تے اللہ تے بندہ امید لگا لے تے اللہ پاک توفیق عطا بھی فرما دیندے ہیں تے 10-15 منٹ دی گل کوئی نہیں خطبہ جمعہ تربیت ہے تو اساں حاصل سبق یہ کرنا ہے کہ اساں آئندہ 100 آیات پڑھ کے سونا ہے انشاءاللہ نماز عشاء دی پڑھی ہے بڑیاں فضیلتاں کٹھیاں کرنیاں نے اج تو انشاءاللہ عشاء جماعت نال پڑھنی ہے اور راتاں بھی بڑیاں لمبیاں جے اور پھر فجر بھی اٹھ کے انشاءاللہ جماعت دے نال پڑھنی ہے تے عشاء پڑھ کے 100 آیات دی تلاوت کر لینی ہے اللہ پاک ساری رات سوواں گے تے ثواب قیام دا عطا فرما دیں گے تے نال سورہ ملک پڑھنی ہے
تے اللہ قبر دے عذاب کو محفوظ فرما دیں گے. اور قبر مروڑے جویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں ویلنا توڑ دا توڑ دیندا سب کچھ نہیں جے چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائیں. قبر دا عذاب بڑا ڈاڈا عذاب ہے, بہت سخت قبر دا عذاب ہے. بندے نو دبان دیے, بندے نو مروڑ دیے. قبر وحشتاں دا گھر ہے, قبر کیڑیاں مکوڑیاں دا گھر ہے. قبر اندر روشنی کوئی نہیں, قبر اندر ہوا کوئی نہیں. ایڈا مشکل مرحلہ انسان جتھے میری تے تیری کلی ذات نے ہونا ہے. آخرتیاں باقی منزلوں تے دوسرے لوگ بھی ہوں گے اور انسان بھی ہوں گے, لیکن قبر ایسا واحد مقام ہے جتھے بندے دی کلی ذات نے ہونا ہے. قبر وحشتاں دا گھر ہے, قبر تنہائیاں دا گھر ہے. تو جڑا بچ گیا اگے کامیاب ہو جائے گا. حضرت عثمان جس لے قبر دے کھڑے ہو جاندے بکا حتی یبلا لحیتو اینا روندے کے داڑھی پاکاں سوانل بھج جاندے. کسے آکے آخر دیاں دوسریاں منزلاں دا ذکر سن دے ہو نہیں جے اینا روند قبر دا سن کے بے ساختہ رون لگ جاندے ہو. فرمایا میں آمنہ دے لال کو سنیا سے قبر آخرت دیاں کاٹیاں جو پہلی کاٹی ہے. اگر بندہ کامیاب ہو گیا انتے اگے بھی کامیاب ہو جائے گا. اگر قبر اندر پھنس گیا انتے ناکام ہو گیا, بعد والی منزلہ اور مشکل ہو جان گیا. اس واسطے رات نو سونا سورہ ملک پڑھ کے سونا, انشاءاللہ اللہ قبر دے عذاب کو محفوظ فرما دے گا. سورہ ملک رات نو انشاءاللہ پڑھ کے سونی ہے. اور ان دے بارے آقا نے ایک اور حدیث بھی دسی ہے. فرمایا قرآن اندر ایک ایسی سورت جندیاں 30 آیات نے جڑا بندہ ایدیاں تلاوتاں کرد ہے قیامت دے دن اللہ نالے قرآن دی سورت جھگڑا کرے گی, رب دے سامنے سفارش کرے گی. کنا چر جھگڑا کرے گی حتی غفر لہو, حتی کہ اللہ نال جھگڑا کر کے تے اس بندے نو بخشا لے گی. میں بھی تے تسی بھی انشاءاللہ رات نو سون لگیا سورہ ملک دی تلاوت کرانگے. قرآن تو وے کے پڑھ لو, اپنے موبائل اندر قرآن نو ڈاؤن لوڈ کر لو, اتھو وے کے پڑھ لو. زبانی ہوندی ہے تے اتھو وے کے پڑھ لو. 100 آیتاں اللہ دے قرآن دی تلاوت کر کے سونا. آئیے ذرا سن دے جانا جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے او اعمال بیان فرمائے نے جڑے رات دے اجر دے برابر نے, پوری رات دے قیام دے برابر نے. ایک اور بہت چھوٹا عمل ہے لیکن اجر بڑا زیادہ ہے. سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے فرمایا من قرأ بالآیتین من آخر سورۃ البقرۃ فی لیلۃ کفاہو, جڑا بندہ سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھ لیندا رات نو پڑھ لیندا تے او اے دے واسطے کافی ہو جاندیاں نے, کافی ہو جاندیاں نے. یعنی شیطان کولو کافی ہو جاندیاں نے, آفات کولو کافی ہو جاندیاں نے, تکالیف کولو کافی ہو جاندیاں نے, ہر شے نالوں کافی ہو جاندیاں نے. تے اللہ پاک اس بندے نو ہر شے کولو محفوظ فرما لیندے نے. رات نو جڑا بندہ پڑھ کے سوندا ہے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل
कुल्लुन आमन बिल्लाहि व मलाइकतिहि। आ दो आयतां सूरह बकरा दियां तीसरे से पारे दे अंदर ने पढ़िया कर, कुछ वक्त अज़कार करया कर। उन जसी आने जी नजर लग जाती है, उन जाने जी घरां च बरकत कोई नहीं, उन जाने जी साडियां बीमारियां नहीं मुकदियां, जी साडे तो दुख तकलीफ अज़मैशां जान नहीं छड्डदियां। घरां अंदर बच्चे डरदे ने, बच्चे बीमार हो जाते ने, जादू हो गया, टूना हो गया, फला हो गया। ओए असी नबी दे बताए हुए अदकार किन्ने को पढ़ने आ, असी दुआवां किन्नियां को पढ़ने आ। दुआवां छड़ दित्तियां, अदकार छड़ दिते। आ हाल हो गया कि बंदा परेशान है, घरां दे घर परेशान हो गए ने। नबी दे दसे हुए वज़ाइफ ते अमल कर, अल्लाह पाक जिंदगी नू आसान बना देंगे। और अगला अमल सुनो, आमिना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदा उम्मुल मोमिनीन आयशा बयान फरमांदियां ने रज़ी अल्लाह तआला अन्हा, मेरी माँ तेरी माँ मोमिना दी माँ सैयदा आयशा सिद्दीका तैयबा ताहिरा नबी दी महबूब बीवी आमिना दलाल दी लाडली बीवी पांच सैयदा आयशा बयान फरमांदियां ने इन्नल मोमिना ला युदरिको बेहुस्नि खुलुकिही तारा जाता साइमिल कायम। यकीनन बंदा ए मोमिन जेड़ा अपने आला अखलाक उम्दा अदात दे नाल रोजेदार और तहज्जुद गुजार दा अजर अल्लाह कोलों हासिल कर लैंदा। अखलाक दे नाल, अच्छे अखलाक नाल, उम्दा आदात नाल बंदा दीनदार होए ते बद अखलाक होए कोई फायदा नहीं। अखलाक सही करिए, आदात नू ठीक कीजिए। जिदा अखलाक बेहतरीन है ना, अखलाक बेहतरीन है, अल्लाह पाक उन्हों किन्ना अजर अता कर देने। आदतां चंगियां, अखलाक दा मतलब है आदात, जबान चंगी, काम चंगे, करतूतां चंगियां, मुआमलात चंगे, लैन देन चंगा, मुआमलात बेहतर कर लैंदा। बेहतर अखलाक करन नाल अल्लाह इन्ना सवाब देंदे ने कि जिवें ए बंदा मुसलसल रोजे रखदा है और मुसलसल रात नूं तहज्जुद पढ़दा है। थोड़ा अजर है, तहज्जुद दा बहुत बड़ा अजर है, रोजे दा बहुत बड़ा अजर है। रोजे दा अजर इन्ना है, अल्लाह फरमांदे ने फरिश्ते तुहानूं पता ही नहीं, मैं आप लिखांगा इतना अजर। नफली रोजा 70 साल अल्लाह जहन्नम तो बंदे दी चेहरे नूं दूर फरमा देंदा है। इतना बड़ा अजर है बेहतरीन अखलाक दा, किसी नूं हस के मिलन दा। नबी पाक ने फरमाया अपने भाई नूं मुस्कुरा के मिल लेना, ये भी तेरा सदका है, अल्लाह दे हां सदका लिखिया जांदा है। सलाम इधर लै रहा, मुंह उधर कीता, कोई अखलाक नहीं, कोई तमीज नहीं, कोई अदब नहीं। बोलना है मंदा बोलना है, टुट के पै जाना है, कोई गल कर दे। अल्लाह सानू अपने अखलाक सही करन दी तौफीक नसीब फरमाए। बहुत बड़ी इबादत है अच्छा अखलाक, बहुत बड़ी नेकी है। और आमिना दे दुर्रे यतीम जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अबू हुरैरा हदीस दे रावी ने सैयदना अबू हुरैरा इमामुल मुहद्दिसीन इमामुल फुकाहा अबू हुरैरा नबी पाक दियां 5274 हदीस दे रावी अबू हुरैरा नबी पाक दे बहुत मेहनती बहुत काबिल तालिब इल्म अबू हुरैरा फरमांदे ने हदीस सुनो, अल्लाह दे नबी दा फरमान है अस्साई अलल अरमिलति वल मिस्कीन कल मुजाहिद फी सबील जेड़ा बंदा किसे बेवा और किसे मिस्कीन वास्ते मेहनत करदा है, उनदे वास्ते मेहनत करदा है, उनदे वास्ते कोई इंतजामात करदा है, उनदे खान पीन दा बंदोबस्त करदा है, बेवा ते मिस्कीन दी खिदमत करने वाला किन्ना को अजर मिलदा है। कल मुजाहिद फी सबीलिल्लाह इन्ना अल्लाह अजर देंगे जिवें अल्लाह दे रस्ते च जिहाद करने वाले मुजाहिद नूं मिलदा। बेवा
اور مسکینہ دے کم آنا میرے آقا دیاں خوبیاں نے. جس لے سیدہ خدیجہ کل پیغمبر علیہ السلام آئے سن تے نبی پاک علیہ السلام ڈرے ڈرے نے وہی آئی ہے اسمان نہ تو جبریل آئے نے. جبریل نو اصلی حالت اندر ویکھے ہے. آقا فرما دے نے خدیجہ مینوں میری جان دا خوف محسوس ہو رہی ہے. تے اماں جی نے فرمایا سی کلا واللہ لا یخزیک اللہ ابدا. سونے اللہ دی قسم تانوں رب کدی ضائع نہیں کرے گا. تسی لوگاں دے کم آوندے ہو, رشتہ داریاں نو ملاوندے ہو, لوگاں ماڑیاں دے کم آوندے ہو, انہاں دے بوجھ اٹھاندے ہو, بے کساں دے کم آوندے ہو. جڑے کما نہیں سکدے تسی کمائیاں کر کے انہاں نو دیندے ہو. اور اللہ دے پیغمبر دے بارے ہوندا ہے نبی پاک دے دروازے تے کوئی سائل آ جاندا نبی خالی نہیں سر موڑیا کر دے. او میاں میرے تیرے دروازے تو میری تیری سکی بہن واپس مڑ جاندی ہے. کدی رشتے تو مڑ گیا, کدی پیسیاں تو مڑ گیا. اللہ دے پیغمبر نے کدی کسے سائل نو خالی نہیں موڑیا. نبی کو اگر کچھ نہ ہوندا آقا قرض لے کے تے سائل نو دے دیا کر دے. ایڈی کوئی ہے شخصیت جڑا قرض چوک کے کسے نو دے وے. لے پئی تو لے جا, تو ضرورت پوری کر لے. آمنہ دے لال علیہ السلام قرض اٹھا کے سائل نو دے دیا کر دے. سبحان اللہ. اور فرمایا من سال باللہ فآتوہ, جڑا تواڈے کولو اللہ دے نام تے منگے دے دیا کرو. اے ویکھ لیا کرو کوئی پیشہ ور بندہ تے نہیں ہے, انہیں کو نشہ تے نہیں کرنا, انہیں کو خرابی تے نہیں کرنی, یا انہیں کو پیشہ تے نہیں بنا لیا بھیک منگنو. اللہ دے پیغمبر نے ضرورت دے تحت اگر بندہ مجبور ہے پھر سوال کرن دی اجازت ہے. آئیے ذرا سن دے جانا آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے مسکین تے بیوہ دی خدمت کرن والے بندے نو اللہ جہاد فی سبیل اللہ دے برابر اجر عطا فرما دیندے نے. کسے بیوہ دیاں ضروریات نو پورا کرنا کوئی مشکل کام نہیں ہے. ذرا نظر تے دوڑائیے اپنے رشتہ دار اندر ایسیاں مثالاں مل جان گیاں. کتے چچی بیوہ, کتے پھوپھی بیوہ ہو گئی ہے, کتے خالہ بیوہ ہو گئی ہے. اللہ نے مال دیتا ہے تے بار جان تو پہلے انہاں دیاں ضروریات دا خیال کر لیا کر, انہاں دیاں ضروریات نو پورا کر دیا کر. او خدا دی قسم تو ایتھے پورا کرے گا اللہ تینو اتنا ثواب دے گا جی میں تو میدان جہاد وچ پھرنا. بہت بڑا اجر ہے پورا قریبی رشتہ دار اقربا تے خرچ کرنا. بہن متعلقہ ہے, بیوہ خرچ کرنا بہت بڑی نیکی ہے. اور یہ رشتے ماں باپ بہن بھائی خون دے رشتے نے, انہاں تے مال خرچ کرنا. یار لٹ کے کھا گئے, یاراں واسطے سب کچھ, روٹیاں کھانیاں تے یاراں نال ہوٹلاں تے جا کے, ماں باپ واسطے کچھ بھی نہیں. گھر بہناں بھکھیاں نے, تسی دال کھا لو, تسی سبزی کھا لو, تو کی کرنا ہے اسی جی ہوٹل تو کھانا. نہ سونیا نہ, ماں باپ تے خرچ کر, بہناں بھائیاں تے خرچ کر. اگر انہاں جو کوئی مسکین ہے, کو ماڑا, مسکین کنوں آندے نے جدی آمدنی تھوڑی ہے, اخراجات زیادہ نے, کماندہ 1000 ہے, شام نو 1500 لگ جاندہ ہے, 2000 لگ جاندہ ہے. فرمایا اے مسکین اے دے تے خرچ کر, ان دی خدمت کر, اللہ تینوں جہاد دے برابر ثواب عطا فرما دے گا. جہاد دا اجر تانوں دسیا نا کہ جندے تے جہاد دا گھٹا بھی پے جائے اللہ جہنم دی اگ نو حرام کر دیندا. آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم اور آمنہ دے لال فرماندے نے جمعے دے ذریعے بھی اللہ پاک ثواب عطا کر دینے. حدیث سن لو, سیدنا اوس بن اوس ثقفی رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے, آندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا ارشاد سن لیا جے جمعہ پڑھن آئے بیٹھے ہو نا اللہ دی توفیق و رحمت دے نال ہن ذرا فضیلت بھی سن لیا جے آپ فرماندے نے من غسل یوم الجمعۃ واغتسل ثم بکر وابتکر ومشى ولم يركب ودنا من الإمام فاستمع ولم يلغو كان له بكل خطوة عمل سنة أجر صيامها وقيامها صحیح حدیث ہے ابو داؤد کتاب الطہارہ اندر نبی پاک فرماتے نے جڑا بندہ جمعے والے دن جس بندے نے سر دھوتا غسل کیتا اور مسجد کے اندر جلدی آیا لیٹ آیا کہ جلدی آیا غسل کیتا سر دھوتا اچھی طرح غسل کر کے مسجد کی طرف آیا تے جلدی آیا اور خطبہ اول وقت تے آنا خطبے واسطے ضروری ہے پہلے وقت تے پہنچے ہیں وَمَشَا وَلَمْ يَرْكَبْ وَمَشَا وَلَمْ يَرْكَبْ پیدل چل کے آیا سوار ہو کے نہیں آیا پیدل چل کے آوندا ہے امام دے قریب ہو کے بیٹھ جاوندا ہے تے غور نال سندا ہے لغو باتاں کولوں اراد کردا ہے کماں کولوں اراد کردا ہے فرمایا اندے ہر قدم تے ایک سال دے روزیاں دا تے ایک سال دے قیام دا ثواب اللہ عطا فرما دیں گے صحیح حدیث ہے فرمایا چل کے آوندا ہے مسجد دے اندر تے پھر امام دے قریب بیندا ہے کندھاں دے سہارے نہیں لبدا امام دے قریب آ جاندا ہے قریب ہو کے بیٹھنا صحابہ نبی پاک دے نیڑے ہو کے بیندے سی تے نبی پاک علیہ السلام نے فرمایا قریب بیٹھ کے خطبہ سندا ہے آپس وچ گلاں نہیں نہ موبائل استعمال کرنا ہے نہ صفحہ نہ کھلنا ہے نہ کسی نہ ملاقات کرنی حالے بھی کئی بندیاں نو ایڈی عقل نہیں آئی کہ اٹھ کے تے جمعے دے وچ ہی ملن لگ پیندے نے اٹھ کے پروٹوکول شروع ہو جاندا ہے وزیر اعظم بھی آ جائے کسے واسطے اٹھنا جائز نہیں جے جا کے کوئی محلے دا کونسلر آئے تے ساری انتظامیہ اٹھ کے تے او دے جناب استقبال کر اللہ دے گھر جایا ہے انتم الفقراء الی اللہ سارے تھے اللہ دے فقیر بن کے بیندے نے کوئی اچا ہے کوئی پیسے والا ہے دولت والا ہے بیٹھو پیغمبر دی حدیث زیادہ قابل احترام ہے کوئی خطیب آ رہا ہے وہ قرآن دی آیت خطیب موجود پڑھ رہا ہے آن والے نعرے لگا رہے ہیں خطیب دا استقبال ہو رہا ہے میرے پیغمبر دی حدیث دے خلاف ہے خطبہ جمعہ ہے کوئی بھی آندا ہے بیٹھے رہو کھڑے ہونا ملنا جائز نہیں بعد اندر جنی مرضی ہو دی عزت کرو پروٹوکول دیو جمعے دے درمیان جڑا بندہ بولدا ہے فرمایا فقط لغوتا ایک بندہ بولدا ہے دوجا منع کردا ہے بھائی نہ کر چپ کر فرمایا جڑا اینی گل بھی کرے گا انہیں بھی لغو عمل کیتا ہے خطبہ جمعہ کوئی عام اجتماع نہیں ایدی فضیلت سنو فرمایا جڑا اہتمام نہ لا کے جمعہ سندا ہے تے اللہ پاک تے امام دے قریب بیندا ہے امام دے قریب بیندا ہے اللہ پاک کے سنو ایک سال دے روزے رکھن دا تے ایک سال دی تہجد پڑھن دا ثواب عطا فرما دیندے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی سندے جانا نبی پاک فرماندے نے جڑا بندہ قیام اللیل دی نیت کر کے سو جاندہ ہے ارادہ کردہ ہے کہ میں اٹھنا ہے پچھلی رات اٹھنا ہے فجر تو پہلے اٹھنا ہے کسے ٹائم اٹھ کے میں رات دا قیام کرنا ہے نوافل ادا کرنے نے سیدنا ابو دردہ دی حدیث سنو فرمایا من آتا فراشہ وہو ینوی یقوم یصلی من اللیل فغلبته عیناہ حتی
حتی اصبح کتب لہ ما نوى وکان نومہ صدقۃ علیہ من ربہ عز وجل. صحیح حدیث نسائی کتاب و قیام اللیل و تتبع النہار دے اندر آؤندی ہے. نبی پاک فرماندے نے جڑا بندہ اپنے بستر تے آ جاندا ہے, بیڈ تے آ جاندا ہے اور نیت کر لیندا کہ رات نو اٹھ کے قیام کرنا ہے, اللہ دیاں عبادتاں کرنیاں نے, پھر نیند دے تے غالب آ جاندی ہے, نیند غالب آ گئی, اٹھیا نہیں گیا حتی اصبح فجر ہو جاندی ہے. اللہ فرماندے نے اینو اللہ پوری رات دے قیام دا ثواب عطا کرن گے تے نیند نو اے دا صدقہ لکھ دتا جائے. نیند اللہ کہن گے دا صدقہ, انہیں نیت کیتی, ارادہ کیتا, اللہ فرماندے نے پوری رات دا ثواب لے. تو نیت بنا, ساڑھے خزانے اچھ کوئی کمی نہیں. نیت کر کے سو کہ رات نو اٹھنا ہے, یہ نہیں کہ پھر بندہ جان کے کیس ماری ہے کہ نیت کی تھی ہے جی ثواب مل جائے گا. کوئی نہ, اللہ نال دو نمبری دھوکھا نہیں ہو سکتا. جن میں نیت کر کے سوتا ہے اٹھیا نہیں گیا تو پھر ٹھیک ہے, پھر اللہ انہوں اتنا بڑا ثواب عطا کرن گے. اور آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک بڑا سوکھا عمل دسیے تے گل ختم کریے. سیدنا ابو ہریرہ بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ, فرمایا الطائم الشاکر بمنزلت الصائم الصابر. ابن ماجہ کتاب ما جاء فی الصیام دے اندر روایت, فرمایا کھانا کھا کے شکر کرنے والا صبر کرنے والے روزے دار دے درجے دے ہوندا ہے. یعنی جڑا کھانے تو بعد اللہ دا شکر ادا کردا ہے, اللہ اینو ایویں ثواب دیندا ہے جویں کسے بندے نے روزہ رکھیا ہوندا ہے. اتنا ثواب اللہ اس بندے نو دیندا ہے. اور جڑا بندہ یاد رکھو قدم قدم تے اللہ دا شکریہ ادا کردا ہے, تھوڑا جا کچھ ملے پانی دا گھٹ لایا تے الحمدللہ, ایک لقمہ کھا لیا الحمدللہ, نمک مرچا نہ کھا لئے الحمدللہ. اور سونے کئی مرغے چرغے کھا کے بھی آندے نے چاس کوئی نہیں آئے, کئی لون مرچا نہ کھا کے آندے نے الحمدللہ. ماں بہنوں ویرو جنہ دلوں الحمدللہ پڑھو گے, اللہ پاک دا وعدہ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ, جنہ میرا بہتا شکریہ ادا کرو گے میں انہاں تانوں زیادہ ادا کراں گا. اگر تسی میرا شکر ادا کرو گے لَئِن شَكَرْتُمْ, اگر تسی میرا شکر ادا کرو گے لَأَزِيدَنَّكُمْ, میں اللہ ضرور بے ضرور تانوں زیادہ عطا فرما دیواں گا. تے جیڑا بندہ نہ شکرا ہوندا ہے, جیڑی عورت نہ شکری ہوندی ہے, خدا دی قسم او دے گھر اندروں اللہ برکتاں چک لیندا ہے. قدم قدم تے شکر کریا کر, رب دا شکوا نہ کریا کر, اللہ دیا نہ شکریہ نہ کریا کر, کفران نعمت نہ کریا کر. جو مل جائے اللہ دا فضل سمجھیا کر, جو تینوں میسر آ گیا ہے. کئی اندے تو ترس دے پھر دے شیخ سادی دے بارے ہوندا ہے, چل دے جا رہے نے چل دے جا رہے نے, پیراں وچ جُتی کوئی نہیں, پیر سڑن لگ پیا گرمی دے ایام نے, تے آندے نے والا مینوں تو جُتی بھی پیراں چ پان واسطے کوئی نہیں دتی. یعنی ایک جُتی دی کی حیثیت ہو سکتی ہے. اگے گیا تے نظر پئی ایک بندہ جا رہا ہے, جسم زمین تے کسیٹتا جا رہا ہے, چلن واسطے پیر کوئی نہیں. آندے نے اللہ مینوں معاف کر دے, چلن واسطے مینوں پیر تے عطا فرمائے نے. اللہ دیا نعمتاں دا انسان اگر صحیح معنی اندر شکریہ ادا کردا ہے, اللہ شکر کرن تے اجر عطا فرماندے نے. اللہ تعالیٰ نے ایتھے پیغمبر نے فرمایا روزے دار دے برابر اللہ ثواب دیندا ہے جیڑا کھانے تو بعد اللہ دا شکر ادا کردا ہے, مسنون دعاواں پڑھدا ہے. حضرات رب ذوالجلال نے جیڑے بہت بڑے اعمال کرن جوگے نہیں, انہاں نوں چھوٹے چھوٹے اعمال دسے نے کہ تسی آ عمل کرو,
میں انشاءاللہ تانوں بہانے نال جنت دا حقدار بنا دیواں. اللہ بڑے بڑے اعمال دا ثواب چھوٹیاں چھوٹیاں گلاں تے چھوٹیاں چھوٹیاں باتاں تے دے کے اپنے بندیاں نو کامران دیکھنا چاہندے نے، کامیاب دیکھنا چاہندے نے. رب نہیں چاہندے کہ میرا بندہ جہنم لے جائے، ناکام اور نامراد ٹھہرے. اللہ آندے نے میرا بندہ اعمال کرے، میں عزت نال جنت دینا چاہنا، میں جنت دے اندر اعلیٰ مقام دینا چاہنا. ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. فرما جنہ ایمان لے آندا، ایمان تو بعد نیک اعمال کیتے، انہاں دی مہمان نوازی اساں جنتاں اندر تیار کیتی ہے. اللہ عمل دی توفیق نصیب فرمائے. آخر الدعوانا الحمدللہ.